کیونکہ صدیق ہو ہی او سکدا ہے جڑا نبیاں دے گروہ وچ ہوے، جڑا نبیاں دے گروہ وچ نہیں او صدیق ہی نہیں ہو سکدا، شہید ہو ہی ہو سکدا جڑا نبیاں دی گل نو من کے انہاں دی شریعت دے دفاع وچ اپنی جان دے وے، انہاں دے مقام اور مرتبے اور توحید اور رسالت اور نبوت دے اس دفاعی معاملے دے اندر اپنی جان پیش کرے، وہی شہید ہے۔ تے صالحین طبقے وچوں وہی بندہ ہے نا جڑا بندہ اصل دے اندر وفادار نبی اور جان سارے نبوت ہے، وہی ہے۔ گویا اے چارے دے چارے اصل دے اندر ہکا گروہ ہے۔ اس تو اگلی گل ہوں جی سمجھان لگا وہ کہ انہوں سمجھنا ہے، وہ سونا اولائے کا رفیقہ، فرمایا انہوں دی سنگت بڑی حسین ہے، سنگت بڑی خوبصورت ہے۔ اچھا ہوں یہ گل تو جی میں پہلے کیتی ہے یہ ہوں سمجھ آئی ہے، تو اگلی گل تاں سمجھ آنی ہے کہ چارے ہکا گروہ ہے، ہکا جماعت ہے، مرتبے اور شانہ وکریاں وکریاں نے لیکن جماعت ہکو ہی ہے ساری۔ اگر کوئی بندہ پیر مہر علی شاہ دا سنگی ہے، ٹھیک ہے جی، اگر کوئی بندہ پیر سیال دا سنگی ہے، اگر کوئی بندہ حضور غوث اعظم شہنشاہ بغداد دا سنگی ہے، طبقہ صالحین وچو، تو تسی کیا سمجھتے ہو بھائی یہ صرف انہاں دا سنگی ہے؟ نہیں، اور صرف پیر مہر علی شاہ دا سنگی نہیں، بات سمجھ آ گئی؟ او ہر شہید دا وی سنگی ہے، ہر صدیق دا وی سنگی ہے، ہر نبی دا وی سنگی ہے، اور امام الانبیاء دا وی دو۔ اس نو اس تے قیاس نہیں کرنا کہ دنیا دے اندر کسے دی ایک گروپ نال سنگت ہوئے تو دوئے نال سنگت نہیں ہونی، کیوں جی؟ دعا گروپ اس نو دا سنگی سمجھتا ہے، اے مطلب ادا نہیں ہے۔ اتھے اے چار اصطلاحات جڑیاں استعمال ہوئی نے، اے جڑا جس گروپ نال وی جس بندے نال وی سنگت رکھسی او سارے اس پورے اجتماع دا سنگی ہے، اس سارے گروپ دا سنگی ہے، بات سمجھ آ گئی نا؟ گروہ ہے ہی ہک، کیونکہ جڑا کسے ولی دا سنگی ہے او سارے دا سنگی ہے، جڑا جدا سنگی ہے او سارے دا سنگی ہے، اور سارے دی سنگت تو وہ مستفید ہے۔ اور اتھے اگلا جملہ سماعت کرو، تیسرا جملہ جڑا دین لگا وہ کہوے، اے جڑا چار اصطلاحات استعمال کیتیاں گئیاں، انبیاء، صدیقین، شہداء، صالحین، بات سمجھ آ گئی؟ انہاں محشر دے میدان دے اندر بھی انہاں سارے اکٹھا ہونا، انہاں سارے سارے اکٹھا ہونا، ہن بھی عالم اروا دے وچ اے سارے اکٹھے، بات سمجھ آ گئی؟ اے اکٹھے نے سارے، سرکار نے فرمایا صلی اللہ علیہ وسلم میدان محشر انبیاء واسطے ممبر بچھوئے ہو سن، وہم علی منابر من نور، نور دے ممبراں دے اوتے او جلوگر ہو ویسے، ٹھیک ہے نا جی؟ ساری نبیاں دی جماعت، نیک لوگ سارے، صالحین، شہداء، انبیاء، صدیقین، سارے اکٹھے۔ کوئی بندہ یہ سمجھے نا کہ میں کسے ہک دی مخالفت کر کے تے دنیا نال میں کھلو رہا سا، اے اس نو مغالتا لگ گیا، میری گل سمجھ لیا، گل غور نال سمجھو، کسے ہک دی مخالفت کر کے، گستاخی کر کے، بے ادبی کر کے، توہین کر کے، نافرمانی کر کے، کسے ہک اس اصطلاح وچوں کسے ہک شان والے دی میں کر کے تے دنیا دے میں نال کھلو رہا سا، اے اس نو مغالتا ہے، اے اس نو مغالتا ہے۔ جویں ہک دی سنگت سارے دی سنگت ہے، انج ہر ہک دی مخالفت سارے دی مخالفت ہے، بات سمجھ آ گئی؟ سارے دی مخالفت۔ اتھے میں پچھلے جمعے ایک مثال عرض کیتی ہے، اگر تسا وہ پکا لئیے تو تہانوں ساری زندگی کام دے سی، یاد آنی پی نے، او کھوچ ڈٹھا بندہ، بڑی مثال ہے۔ اتھے لوگوں نو پتہ ہی کوئی نہیں، اپنی اوقات بھول چکے نے لوگ،
اپنی اوقات نہیں ویکھنی تے بول پاونا ہے امام علی مقام دے بارے، بول پاونا ہے غوث جلی دے بارے، اپنی زبان کھول لینی ہے میرے علی دے بارے، اپنی زبان کھول لینی ہے داتا علی دے بارے۔ وہ پنجابی چاہ دے نا بذات دی کوٹ کرلی تے، اے اپنی اوقات تو ویکھ، تو اپنی اوقات ویکھ۔ اے تے او جڑے ہیں جڑے دریاواں نوں آرڈر دیویں تے دریا رک ونجن، سبحان اللہ، بے شک مدینے دے منبر تے بہ کے تے او نہامت دے وچ نظر پئی وینی ہوے تے نال آواز ہی پئی وینی ہوے، تو تے پنجاب بندے وچ بغیر سپیکر دے گل نہیں کر سکدا، تیری تے آواز نہیں سنی نی، اپنی اوقات تے ویکھ۔ اے تے او بندے نے جنہاں دا وضو ہی نہیں ٹٹدا، ماشاءاللہ، بات سمجھ آ رہی؟ یہ تے او لوگ نے، تے انہاں لوگاں دے بارے گل کون کردا پیا جڑا سویرے اٹھ ہی نہیں سکدا نماز واسطے، سبحان اللہ، کیا بات، گل کرن والا اپنی اوقات ہی نہیں سمجھدا میری اوقات کیویں، اپنی حیثیت ہی نہیں، اس اپنی حیثیت تے نظر ہی نہیں رکھی میری حیثیت کیویں۔ پہلے تے اپنی حیثیت ویکھے نا، پہلے تے اپنی حیثیت ویکھے میری حیثیت کیویں، گل کرن تو پہلے پرانے لوگ پہلے جڑے ہونے نا بادشاہاں دے درباراں وچ لوگ ونجے نا، تو انہاں دے ایلچی کارندے انہاں دے ہواری انہاں دے، او پہلے سمجھانے آئے بھائی گل کرن لگیا سوچے بادشاہ دے دربار وچ گل کرنی آ، سبحان اللہ، انج انج گل کریں۔ تے جے اس دور دے اندر اگر سمجھنی ہوئے گل تو اللہ بچائے ہر کہیں نو ایسے معاملات تو، لیکن اگر کسے جج دے سامنے پیش ہونا ہوئے تے وکیل اس نو سات دیہڑے پہلے رٹوینا بھائی اے گل بیان کرنی ہے، اتے بھلے نہیں تھڑکے نہیں جج دے سامنے کھلونے، جج دے سامنے اے نہ ہوئے کو چپل مار ونجے، انج گل ہے نا جی بھائی، ایک بہت بڑی اتھارٹی ہے، ایک بہت بڑی شخصیت ہے، او دے سامنے تو گل کرنی ہوش نال گل کرے، کم دا کھلوتا گل کرن لگیا کہ کوئی منہ چو گل پٹھی سیدھی، جج دے سامنے سوچتا پیا کو گل پٹھی سیدھی منہ چو نہ نکل ونجے، تے صحابہ تے آل بیت دے بارے تے شہداء تے صالحین دے بارے اپنی اوقات نہیں سمجھدا بھائی میں کی پے بولدا، انہاں دا مقام اور انہاں دی رفت کتنی، جڑے کائنات نو انج مٹھ دے وچ لے کے کھلار چھوڑے، سبحان اللہ، رک جا بھائی، سورج نو آکن رک جا تو سورج رک جا، کتاباں اٹھا کے ویکھو، صالحین چوتھے درجے دی اصطلاح ہے، مقام مرتبے شان دے اعتبار نال صالحین دا مقام اے وے کہ اگر نماز پڑھن لگے نے ریل گڈی تو لے کے تے وصل ہو گئی پر ریل گڈی نہیں چل رہی، لوگ آکھے نو ہویا کہ وے، انہاں آکھے اللہ دا بندہ نماز اچے، جتنے تائیں نماز پڑھ نہیں رہنا اتنے تائیں ریل گڈی دا انجن نہیں چلدا، انہوں کہہ دا صاحب بندہ نماز پڑھدا پیا، ریل گڈی دے انجن نو کہہ دا صاحب بندہ نماز پہ پڑھدا، انہوں کہہ دا صاحب، اے تے او لوگ نے تیرے تے آکھے شہر رکدی کوئی نہیں، تیرے کولو نظام گھر دا نہیں سنبھالیا میں نہ تے گل آلے بیت دی، تیرے آنکھے لگدا تیرا اپنا پتر ہی نہیں تے گل امام حسین دی کرے نا، شرم ہونی چاہی دی بندے دے اندر، حیا ہونا چاہی دا بندے نو، اپنی اوقات دے مطابق گل کرنی چاہی دی، اپنی اوقات سمجھے پہلے، جو میں پچھلے جمعے عرض کیتی ہے نا بھئی اوقات ہی نہیں سمجھی بندے، بے لگام ہو گئی دنیا، گل کرن تو پہلے سوچے بھائی صحابہ دی شان بڑی اچھی ہے، اہل بیت دی شان بڑی اچھی ہے، شہداء تے صالحین دے مقام بڑے اچھے نے، اے نہ ہوے اوتھے دا بول ہتھ کڑیاں لوا دے وے، جے سیشن جج دی عدالت دے اندر غلط بول ہتھ کڑیاں لوا سکدا ہے تے او تے بڑی اچھی عدالت ہے۔